دو نمبر آج اسی یہ کر دے وجہ کہ بندہ کسی نو نا ایک چیز نو چمکا کے بنا ٹھا کے تے عیب نہیں دسے اور میں ذمہ داری نال حدیث دس کے جا رہا ہوں مشکاۃ شریف کے اندر حدیث ہے اللہ کے نبی نے فرمایا کسی نے کوئی چیز بیچی اپنی او دا عیب نہیں دسے اس دے اندر کوئی عیب ہے وہ انہیں نہیں دسیا قیامت تک جدوں تک وہ عیب اس نے نہیں دسے گا اس بیچن والے تے خدا دی لعنت ہو اس حدیث دا میں ذمہ دار آج اسی کی کرنا جڑا دو نمبری کر کے بندہ چنگا کام کر لوے پیے جے اسیاں نے یار بڑے تجربے ہیں بڑے کاروبار چلے ایمان والے توجہ کرو توفیق دے دے نعتاں بھی سنیاں محفلاں بھی کرائیاں واعظ بھی سنے بڑیاں گلاں سنیاں میاں جی اگر تیرے میرے اندر تبدیلی نہیں آئی اللہ دے سونے پاک پیغمبر دی سیرت نہیں آئی سونے محبوب دا فرمان نہیں آیا اور دسو تے صحیح نہ پھر اس دا فائدہ کی ہوئے اس واسطے عرض کر رہے ہیں تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلائی چھال دا پیار تیرے واسطے مچھاں دودھ دے دیا سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نشید تیرے واسطے کیاں نال چنگا احسان پروردگار دا ہن اگلا ہاتھ چاہ کے سبحان اللہ کہنی ہے چونکہ اللہ دیاں نعمتاں بڑیاں نے کیاں نالوں چنگا احسان پروردگار دا اجے بھی تو بندے یا شکر نہیں گزاردا کی رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے اجے بھی ہاتھ نہیں چکے آنکھوں آمنہ دے لال جیا رسول تیرے واسطے اس واسطے اللہ کریم نے فرمایا تو انو سونا نبی بھی عطا کیتا ہے تو انو سونا نبی دے یار بھی عطا کیتا ہے نبی دی ذات تے بھی اج مولوی لڑدے پھر دے نے اوے اج میرے کول سونے نبی دی ذات بھی تک متعین نہیں ہوئی کوئی کسی انداز دے اندر تے کوئی کسی انداز دے نال کہندا ہے اس واسطے میرا نا میں آکھدا نا ساڈے نبی دی ذات سے بڑی اعلی نبی دی بات بڑی اعلی نبی دی کتاب بڑی اعلی نبی دی جماعت بڑی اعلی ہے او میرے سونے نبی دے کالے بلال دے پیراں دے تلے آن والی خاک دا بھی مقابلہ نہیں ہے اس واسطے اکھاں چا حال نے کال تے نبی دا حسن و جمال تواڈی سبحان اللہ دی اوتے ہوئے ماشاءاللہ بھائی حالت ہلے تے کال اوتے نبی دا حسن و جمال اوتے حالت ہلے تے کال اوتے نبی دا حسن و جمال اوتے تیری ادا تو صدقے کعبہ تھلے بلال ہوتے